نے حرب صفین بیان ہو گئی اور نال لگتا ہے جڑا نا آخری اے سبل السلام ہر اہل حدیث مدرسے کہ بلوغ المرام دی شرح پڑھاؤ کی لکھدا ہے امام محمد بن اسماعیل ایمانی رحمۃ اللہ علیہ کھول کے لکھیا کہ کی قصہ اس موقع دے فرماؤں دے کہ جڑا رسول کریم علیہ السلام نے فرمایا صحیح حدیثاں چوں بالکل چوٹی دیاں اور وہ اخر دے فرماؤں دے والحدیث دلیل علی ان الفئۃ الباغیہ معاویہ و من فی حزبی والفئۃ المحقہ علی رضی اللہ عنہ و من فی صحبتی حدیث صاف دلیل ہے کری اور دے ساتھی حق تے سی معاویہ وقد نقل الاجماع من اہل سنت بہذا القول جماعت من ولا کلامی وغیرہ آندے کوئی اختلافی مسئلہ اہل سنت دے اماماں نے اپنی کتاباں مہر لائی ہے کہ تے سارے اہل سنت دا اتفاق ہے یہ ہوئی ہے و اوضاحنا پھر روضۃ الندیہ تے زیادہ آندے کھول کے پڑھنی تے روضۃ الندیہ تے پڑھو اجے لبھی نہیں لب رہا اینوں حضرت علی دی شان تے یمنی عالم نے شعراں قصیدہ لکھیا سی القصیدۃ العلویہ او دی شرح پھر امام محمد بن اسماعیل یمانی نے الروضۃ الندیہ لیکن نواب صاحب دی فقہ دی اے او حدیثاں پھر ساریاں انہاں شعراں دی تشریح لب کے انہاں نے ساریاں اپنی اہل سنت دی کتاباں ٹھہر لائے پیاری نوں پہچانو سی پیاری ہے الروضۃ الندیہ اجے نہیں ملی انشاءاللہ امید ہے کہ کدوں مل جائے وہ امام فرماؤں میں اس مسئلے کو کلیئر کیتا کہ حق جڑا علی دے نال ہے اس پاروں اج حرب صفین جڑی مختصر ختم ہوئی پورا نہیں حق ادا ہویا مگر بیان ہو گئی اگے انشاءاللہ تسی انتظار کرو آخری جنگ دا جنگ نہروان وہ بھی دسو گا کہ سرکار دو عالم پہلاں دس رہا کیا ہونا اور ہو رہا تے حق علی دے نال وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلق محمد